بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی میرے ویراں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، دوستاں نوں، بھیناں نوں، بھراواں نوں، تے امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ تے اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ، ٹھیک ہے جی۔ تے ایہہ جو ساڈی مجھ ماشاءاللہ اج پٹھے وی کھان ڈئی دی ہے تے بہت بیمار ہی تے پٹھے نہیں ہی کھا رہی، 3 دن ہو گئے ہن، لیکن الحمدللہ اج ماشاءاللہ کافی بہتر ہے تے پٹھے وی کھا رہی ہے الحمدللہ۔ تے تسیں وی دعا کریو، اللہ تعالیٰ مزید ایہنوں شفا یاب کر دے تے جلدی جلدی صحت مند ہو جائے تے ماشاءاللہ رج کے پٹھے کھایا کرے، ٹھیک ہے جی، کیونکہ بہت ٹینشن ہے یار، مجھ بیمار ہے تے جانور بیمار ہوئے، رکھیا دا ہوئے تے فیر اوہدی فکر ہوندی ہے تے ٹھیک ہے جی، ٹینشن ہوندی ہے، پریشانی ہوندی ہے۔ تے جلدی جلدی جناب ساڈے چینل نوں سبسکرائب کر لو، لائک کر لو، شیئر کر لو، ٹھیک ہے دوستو۔ تے باقی انشاءاللہ تسیں رہنا ساڈے نال نال، مزید جیہڑا نا تہانوں اج مزید مزہ آئے گا اج دے ولاگ وچ انشاءاللہ تعالیٰ، ٹھیک ہے جی۔ لو بھئی دوستو، ہن اسیں آ گئے ہاں سہارا ہسپتال نارووال۔ ایمرجنسی آنا پے گیا، چلو تھوڑا جیہا ایہدا وزٹ کرانے آں تہانوں، ٹھیک ہے جی۔ تے رات the time ہے تے ہن جناب تہانوں دسیے کہ کدوں ایہدی بنیاد رکھی سی، کنے رکھی سی تے کدوں مشینری آئی سی ایتھے، ایہناں ساریاں چیزاں دا جناب جائزہ لینے آں تے تہانوں اپڈیٹ جیہڑی ہے نا وہانے آں انشاءاللہ۔ تسیں رہنا ساڈے نال تے آؤ جناب تہانوں وہانے آں۔ لو جی، ایہہ بنیاد رکھ رہے جے ابرار الحق دے والد صاحب تے نال میجر صاحب کھڑے نیں۔ تے ایہہ ویکھ لو، ایہدی بنیاد رکھی گئی سی جی 22 مارچ 2001 چ۔ ٹھیک ہے جی۔ ایہہ جی پہلی چھت دی جدوں تقریب، یعنی کہ اوہناں نے لینٹر بھریا سی 5 ستمبر 2001 چ۔ ٹھیک ہے جی۔ ایہہ جی جنرل پرویز مشرف افتتاح کر رہیا جے سگرا شفیع میڈیکل کمپلیکس دا جی۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ لو جی، ایہہ جی سہارا میڈیکل کمپلیکس دی کنٹین ہے۔ کنٹین تے آ گئے آں اسیں ماشاءاللہ۔ بچیاں نوں چیز لے کے دینی ہے ایتھوں، لیز وغیرہ، بسکٹ وغیرہ۔ کی لینا جے؟ کی لینا جی؟ ہاں؟ ایدھر آ جاؤ، ایہہ کیک ایدھر لگے دے نیں، بسکٹ لگے دے نیں۔ اوہ لیزاں وی ہے نیں۔ چلو جی، چیز لے لئی ہے جی، ماشاءاللہ۔ ایان، لے لئی ہے چیز؟ کی کی لیا ای؟ جوس تے بسکٹ۔ جوس تے بسکٹ۔ کتھے ای، کتھے ای وہاں؟ اوہ جیب چ نہیں پاؤنا، اوہ پھٹ جانی ہے پاکٹ۔ ایہہ شاپر چ پا لو، شاپر چ پا لو، شاپراں چ۔ لو جی، ایہہ مین جناب چونک جے سہارا میڈیکل کمپلیکس دا، ماشاءاللہ۔ تے ایہہ جی ڈسپنسری، سہارا فارمیسی۔ ایہہ جی مین ڈور سہارا دا۔ ایہہ سیڑھیاں اپر جاندیاں نیں ماشاءاللہ۔ ایہہ بہت خوبصورت ہسپتال بنایا ہویا ہے سہارا میڈیکل کمپلیکس۔ ایہہ سہارا دا مین رستہ ہے جناب، تے ماشاءاللہ بیوٹیفل لائٹاں اتے لگی دیاں نیں جی، کیا بات ہے۔ بڑی بڑی وڈی لائٹ۔ تے اوہ ماشاءاللہ مین گیٹ ہے جی، سگرا شفیع میڈیکل کمپلیکس لکھیا دا۔ ماشاءاللہ جی، خوبصورت بلڈنگ ہے یار بنائی دی۔ بہترین سیکیورٹی نظام ہے جی ایہناں دا۔ ایہہ ماشاءاللہ ویو چیک کرو تسی جناب، گیٹ دے سامنے اوہناں نے جناب مہنگے ترین پودے لائے دے نیں تے ایہہ فلاور ماشاءاللہ پھل پئے دے نیں گٹے دے، خوبصورت سوہنا ماحول ہے۔ ٹھیک ہے جی، اسی وی اک پیشنٹ لے کے آئے دے آں اپنا، تے اوہنوں داخل کروا دتا اسی۔ اوہدے اپنا ٹیسٹ وغیرہ ہوئے نیں تے بہتر نیں ٹیسٹ، ماشاءاللہ اچھیاں رپورٹاں آئیاں نیں۔ تے ہن تھوڑی دیر ایتھے سٹے کرنا اے اسی تے فیر جانے آں گھر۔ تے باہر ہو گیا نھیرا، لیکن بڑا سوہنا ہسپتال جے، خوبصورت بلڈنگ ہے تے خوبصورت پارکنگ تے ماشاءاللہ اچھا انتظام، بہترین سیکیورٹی سسٹم، ڈاکٹر اویلیبل، ہر قسم دے اچھے توں اچھا ڈاکٹر تے بہترین علاج ہوندا جے ایتھے۔ تے غریباں دا فری علاج وی ہوندا ہے۔ تے دوسرا ایہہ کہ جی ایتھے صحت کارڈ تے وی علاج ہوندا جی۔ ٹھیک ہے جی۔ لو بھائی دوستو، ہسپتال دی تے سیر کر لئی اے تسی۔ ہسپتال اینا ہی اے، اوہ جناب ممنوع اے، وکھان نہیں دیندے، ویڈیو نہیں بنان دیندے، اندر کیمرے فٹ کیتے دے نیں، سیکیورٹی بہت سخت اے۔ بہرحال لہٰذا تہانوں وکھایا اے کہ کدوں بنیاد رکھی سی ایہدی تے کیہنے رکھی سی تے کدوں جناب ایہدا افتتاح ہویا سی، لینٹر کدوں بھریا سی۔ تے مزید جناب ہن ایہہ اے کہ اج نا سیدہ فاطمۃ الزہرا سلام اللہ علیہا، اوہناں دے وصال دا دن اے جی، 3 رمضان المبارک۔ تے اوہناں دی شان چ نیں ساجد بھائی اج تہانوں دو تن شعر سناندے نیں ماشاءاللہ۔ تے اوہناں دے شعر سنو اک خوبصورت آواز دے نال، انشاءاللہ مزہ آئے گا۔ ٹھیک ہے جی، چلو جی ساجد بھائی سناؤ جی۔ مدینے سے بلاوا آ رہا ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ مدینے سے بلاوا آ رہا ہے، میرا دل مجھ سے پہلے جا رہا ہے، میرا دل مجھ سے پہلے جا رہا ہے۔ یہ چکی سیداں کی چل رہی ہے۔ سبحان اللہ۔ یہ چکی سیداں کی چل رہی ہے، زمانہ جتنا لنگر کھا رہا ہے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ زمانہ جتنا لنگر کھا رہا ہے۔ مدینے سے بلاوا آ رہا ہے۔ کہیں گے مصطفیٰ قدموں میں لگ جا، کہیں گے مصطفیٰ قدموں میں لگ جا، درِ زہرا سے ہو کر آ رہا ہے، مدینے سے بلاوا آ رہا ہے، میرا دل مجھ سے پہلے جا رہا ہے۔ ماشاءاللہ جی، سبحان اللہ، بہت مزہ آیا، بڑا سرور آیا تے امید کرنے آں تہانوں وی آیا ہوئے گا۔ تے اج دا ولاگ ایتھے ای اینڈ کرنے آں۔ تے دوستو، تے تہانوں امید ہے کہ پسند آیا ہوئے گا، کمنٹ کر کے ضرور دسنا، ٹھیک ہے۔ تے جناب، ساڈا خیال رکھنا ہے، اپنیاں دعاواں چ یاد رکھنا ہے، اپنا ماں باپ دی کرو سیوا، نماز ضرور پڑھنی ہے، روزے رکھو تے عبادت کرو۔ رمضان المبارک دا مقدس ماہ مبارک ہے تے رحمتاں والا مہینہ ہے۔ تے خوب جناب عبادت کرو، روزے رکھو، کیونکہ مہمان مہینہ ہے، ایہدی رج کے سیوا کرو۔ سیوا ایہی ہے کہ عبادت کرنی ہے۔ تے ٹھیک ہے، فیر اگلے ولاگ چ انشاءاللہ ہوئے گی ملاقات۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے، اللہ حافظ، السلام علیکم۔